نیں ساڈے کاروبار نہیں چلدے، جیہڑے لوک کہندے نیں ساڈے گھراں دے اُتے خون دے چھٹے وجدے نیں، جیہڑے لوک کہندے نیں بڑی بڑی دیر ہو گئی اے بیماریاں دے اندر پھسے آں، جیہڑے لوک کہندے نیں بڑی دیر ہو گئی اے الجھناں دے اندر پھسے آں، جیہڑے لوک کہندے نیں بڑی دیر ہو گئی اے اولاد نہیں ملدی پئی، جیہڑے لوک کہندے نیں بڑی دیر ہو گئی اسی پریشانیاں دے اندر ہی گھرے جانے آں، آ میرے تے تیرے رب نے میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے ایہہ جناب قرآن پاک دے اندر دو سورتاں نوں نازل کیتا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرات، اوہ دو سورتاں اوہ نیں، اگر توں اوہناں نوں ترجمے دے نال پڑھ لے نا، اللہ پاک دی قسم اٹھا کے کہنا، تیری زندگی دے اندر سارے دکھ وی مک جان، سارے روگ وی مک جان، ساریاں پریشانیاں وی ختم ہو جان، تیرا کاروبار صحیح چلے، گھر دے اندر کوئی لڑائی جھگڑا نہ ہووے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تیری معاشرے دے اندر عزت وی ہووے گی، کاروبار وی صحیح چلے گا، ایہہ جناب بیماریاں وی ختم ہو جان گیاں، پریشانیاں وی ختم ہو جان گیاں۔ لیکن شرط ایہہ وے، جیہڑے محبوب علیہ الصلوٰۃ والسلام تے اللہ پاک نے وحی نازل کیتی ہے نا، ایہناں دو سورتاں نوں اتاریا ہی نہ، ایہناں دو سورتاں نوں توں کدی پڑھیا ہی نہیں نا ہے۔ آ اللہ رب العالمین نے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے دو عالی شان سورتاں نازل کیتیاں۔ ایہہ سورتاں دا نزول دی وجہ کی بنی ہے؟ میرے اور تیرے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام تے ایہہ مکے دے یہودیاں نے، مشرکین مکہ نے جادو کر دتا نبی پاک علیہ الصلوٰۃ والسلام تے۔ جدوں آپ علیہ الصلوٰۃ والسلام تے جادو ہویا نا، آپ دی کیفیت کچھ چینج ہو گئی ہے نا۔ آپ کہندے نیں، کیا میں نماز پڑھا لئی ہے کہ نہیں پڑھا لئی؟ کیا میں اپنی فلانی عورت دے، فلانی بیوی دے گھر چلا گیا کہ نہیں چلا گیا؟ صحابہ کرام پریشان نیں۔ اللہ اکبر، کہ آقا علیہ الصلوٰۃ والسلام نوں کی معاملہ بن گیا، کی ماجرا پیش آ گیا؟ اللہ رب العالمین دی رحمت جوش دے اندر آئی۔ اللہ پاک نے اپنے پیغمبر نوں سارے واقعہ توں آگاہ کیتا۔ فرمایا، میرے پیغمبر، ایہناں دو سورتاں نوں پڑھو، جادو دیاں ساریاں حالتاں ختم ہو جان گیاں۔ اوئے آؤ، جیہڑے بڑی بڑی دیر توں جادو دے اندر، نظر بد دے اندر، حاسدین دے حسد توں، شریراں دے شر توں پریشان ہو، آؤ اج جناب سارے مسائل ختم ہو جان گے جے ایہناں دو سورتاں نوں تسی بلا ناغہ جناب پڑھیا کرو۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام پہلاں بڑے اذکار کریا کردے، لیکن جدوں دو سورتاں نازل ہو گئیاں، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ساریاں چیزاں چھڈ دتیاں، ایہناں دو سورتاں نوں پڑھدے رہے۔ ایہہ دو سورتاں کیہڑیاں نیں؟ معوذتین ایہناں نوں کہیا جاندا ہے۔ اوئے اج جیہڑے لوک تعویذ لیندے ہو، تعویذ لینا بند کر دیو، تعویذ اتار دیو، پانا، ایہہ شرک دا جناب کم ہے، کیونکہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، من تعلق تمیمة فقد اشرک۔ فرمایا، جیہڑے بندے نے تعویذ لٹکایا، اوہنے گویا کہ اللہ رب العالمین دے نال اوہنے شرک کیتا۔ اللہ اکبر، اللہ اکبر کبیرا۔ حضرات اللہ، ایہہ جناب دو سورتاں کیہڑیاں نیں؟ قرآن پاک دیاں آخری دو سورتاں نیں، قل اعوذ برب الفلق۔ تعویذ، لفظ تعویذ ویکھو تے اعوذ ویکھو۔ ایہہ لفظ تعویذ دے وچ عین آندی اے، لفظ تعویذ دے وچ واؤ آندی اے، لفظ تعویذ دے وچ ذا آندی اے، تے اعوذ دے وچ وی ایہو ہی لفظ نیں، عین واؤ ذا نیں۔ مطلب میں اللہ دی حفاظت دے وچ آؤنا، تے تعویذ دا مطلب ایہہ وے جیہڑا گل چ اساں پایا سی، ایہدی حفاظت وچ آؤنے آں۔ یعنی اللہ کریم دی حفاظت نوں چھڈ کے اسی آ جناب، ایہہ جیہڑا چمڑے دے اندر جیہڑا کاغذ بجھیا سی، ایہدی حفاظت وچ آ جانے آں۔ ایہہ کوئی گل سمجھ وچ نہیں آندی، کوئی عقل داری والی گل نہیں، کوئی دانشمندی والی گل نہیں۔ اللہ اکبر حضرات، اللہ زندہ ہے، اللہ دی حفاظت نوں چھڈ کے اسی جناب دنیا دی حفاظتاں اندر آؤن ڈئے آں۔ گل کوئی بب دی تے چھج دی نہیں ہے، گل کوئی جناب اچھی نہیں لگدی۔ فرمایا، قل اعوذ برب الناس۔ ایہناں دو سورتاں نوں تسی کثرت دے نال تلاوت کرو۔ پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دن اور رات دے اندر کنے مرتبہ سورتاں نوں پڑھدے۔ ایہناں تناں سورتاں نوں، سورت اخلاص وی نال ملا لو، تناں سورتاں نوں تن تن دفعہ جناب فجر توں بعد پڑھدے، فیر ظہر توں بعد اک دفعہ تناں نوں پڑھدے، فیر تناں نوں عصر توں بعد پڑھدے، فیر مغرب توں بعد تناں سورتاں نوں تن تن دفعہ پڑھدے، فیر عشاء توں بعد ایہناں تناں نوں اک اک دفعہ پڑھدے، فیر جناب اکبر، مغرب توں بعد تناں سورتاں نوں تن تن دفعہ پڑھ دے، عشاء توں بعد جناب تناں نوں اک دفعہ پڑھ دے، تے رات نوں سون لگیاں آقا علیہ الصلوٰۃ والسلام انہاں تناں سورتاں نوں پڑھ کے اک دفعہ دم کر دے، فیر پڑھ کے فیر دوسری وار دم کر دے، فیر پڑھ کے فیر تیسری وار سارے جسم تے دم کر دے۔ فرمایا، روحانی، جسمانی ساریاں بیماریاں، تکلیفاں ختم ہو جان گیاں۔ تہاڈے گھر دے اندر کوئی ڈاکے نہیں پین گے، کوئی چور تہاڈے گھر اندر نقصان نہیں کرن گے آ کے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرات کبیرہ، کوئی اگر چیز لڑ وی جائے، میرے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام اک دفعہ نماز پڑھدے نیں پئے، نماز اندھیرے اندر پڑھی جا رہی ہے، اک بچھو آیا، اوہنے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دے پیر تے ڈس دتا ہے نا۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اللہ اس بچھو تے لعنت کرے، اس نے مینوں ڈس دتا ہے۔ آپ نے جلدی نال اک نمک منگوایا، پانی منگوایا، نال انہاں دو سورتاں نوں آپ پڑھی جاندے نیں، اس پانی تے اس نمک نوں حل کر کے اپنے پیر تے بہائی جاندے نیں، اپنے جناب پیر تے لگائی جاندے نیں۔ ایہہ جناب چند منٹاں دے اندر انہاں سورتاں دی برکت نال بچھو دا زہر ختم ہو جاندا ہے۔ اج تیرا میرا زہر کیوں نہیں ختم ہو سکدا؟ لوکاں دے زہر کیوں نہیں ختم ہو سکدے؟ جیہڑے زہر نظرِ بد دے تیرے ول لگے نیں، جیہڑے زہر جادو دے تیرے ول لوکاں نے لگائے نیں، جیہڑے زہر حاسدین دے حسد نے تیرے ول لگائے نیں، جیہڑے جناب زہر شریراں دے شر نے تیرے ول لگائے نیں۔ حضرات، شیطان ساڈے تے غلبہ پا گیا ہے، سانوں مسجد نہیں آن دیندا، نماز نہیں پڑھن دیندا، فیر سانوں اذکار نہیں کرن دیندا۔ اللہ، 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 اللہ۔ حضرات، مولانا بڑے پیارے انداز نال کہندے نیں، اللہ اللہ کر چل مسجد آ، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب نے آ تیرے لئی جنت بنائی، رب نے آ تیرے لئی جنت بنائی، ہیرے نال موتیاں دی سیج سجائی، ہیرے نال موتیاں دی سیج سجائی۔ جیہدا جیہدا جنت جان نوں دل کردا، پنج وقت دا نمازی بن جائے۔ رب نے آ تیرے لئی جنت بنائی، ہیرے نال موتیاں دی سیج سجائی۔ پاک دامن حوراں تیرا تکدیاں راہ، پاک دامن حوراں تیرا تکدیاں راہ۔ اللہ اللہ کر چل مسجد آ، اللہ اللہ کر چل مسجد آ۔ رب دی نماز پڑھ بندہ رب دا، رب دی نماز پڑھ او بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس اے۔ اج تینوں لباس اچھے نہیں ملدے، کوئی گل نہیں، صبر کر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس اے، جنت وچ تیرے لئی ریشمی لباس اے، دُدھ دیاں نہراں نالے سونے دے گلاس اے، دُدھ دیاں نہراں نالے سونے دے گلاس اے۔ اج بندہ جڈا مرضی جناب وزیر اعظم بن جائے، وزیر اعلیٰ بن جائے، لیکن سونے دے برتناں اندر اوہ کدی کھا پی نہیں سکدا۔ جے کھا وی لئے تے اگ دے انگارے ہی کھانے سو، رب رسول دی نافرمانی کرنی ہے۔ کیونکہ اللہ پاک نے اج مرد نوں سونا استعمال کرن توں منع کر دتا ہے، کھان پین توں منع کر دتا ہے، لیکن جنتاں دے وچ اک جنت سونے دی، اک جنت چاندی دی، اک جنت سونے دی، اک جنت چاندی دی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس اے، دُدھ دیاں نہراں نالے سونے دے گلاس اے۔ کیلا تے انگور، کیلا تے انگور رج رج کھا، کیلا تے انگور، سارے فروٹ رج رج کھا۔ اللہ اللہ کر چل مسجد آ، نماز پڑھ بندہ رب دی۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اوئے جدوں بندہ اللہ دا اے، تے فیر اللہ پاک دی عبادت وی کریا کر۔ میرے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام انہاں دو سورتاں نوں کثرت دے نال تلاوت کردے، جادوگراں دے جادوگر ٹٹ جان گے، ایہہ سارے جادوگر نس جان۔ کوئی نظر بد نہیں لگے گی، شریراں نشہ نقصان نہیں دے گا، حاسدی دا حسد نقصان نہیں دے گا، تہانوں کجھ نہیں ہوئے گا۔ صرف تسی جدوں رب دی حفاظت اندر آ جاؤ گے، فیر تہاڈا جگ کجھ نہیں وگاڑ سکدا۔ تے جدوں رب نوں چھڈ دتا، جگ تہاڈے تے غالب آ جائے گا۔ جدوں رب نوں راضی کر لیا، جگ تہاڈا اک وال وی ونگا نہیں کر سکدا۔ حضرات، توجہ دے نال انہاں نصیحتاں نوں سنو۔ قرآن و حدیث دے جیہڑے میں سنہرے سنہرے پھول لے کے آیا، اپنیاں جھولیاں دی زینت بنا کے لے جاؤ۔ آؤ، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہیا، فرمایا، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سوہنے، تہاڈے سینہ پاک تے جیہڑا قرآن نازل کیتا ہے، ایہہ قرآن میرے بندیاں تک پہنچا دیو۔ اللہ جی کی اعلان ہے؟ فرمایا، فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون۔ سوہنے، انہاں نوں کہہ دیو، تسی میرا ذکر صبح شام کریا کرو، میرے کول صبح شام حفاظتاں منگیا کرو، میں تہانوں اپنیاں حفاظتاں دے دیا کراں گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے جدوں نبوت دا اعلان کیتا نا، تے لوکی کوئی جناب قبراں نوں پیا پوجدا ہے، کوئی حجراں نوں پوجدا ہے، کوئی شجراں نوں پوجدا پیا۔ اللہ، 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 اللہ دے حضرات، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانوں سکھان کی آئے۔ تے مولانا بڑے پیارے انداز نال کہندے نیں، او لوکی پوجدے پئے سن قبراں نوں، کوئی حجراں نوں، کوئی شجراں نوں۔ اللہ اکبر۔ لوکی پوجدے پئے سن قبراں نوں، کوئی حجراں نوں، کوئی شجراں نوں۔ سوہنا اکو در تے جھکان آیا، کائنات دا بن کے امام آیا، کائنات دا بن کے امام آیا۔